نو مکے دے تاجر نے حضور دے بچپن دے یار نے سفر تے گئے ہوئے نے ملک شام آپ دے نال نوکر کیے مسلمان خوف دی اندر دے دن آسمان دا چند نے جڑا صدیق اکبر دی جھولی وچ آویں دے ایک روایت دی اندر ہے ایک روایت دی اندر ہے آپ سفر تے جا رہے راستے دی اندر ایک جنگل بیابان آ گیا دیکھیا ایک قدیم جئی کوٹھی ہے وچ عبادت خانہ بھی ہے فرمایا نوکر نو اسی رات فکرائے کی کریے نوکر نے عرض کی حضور سے گھر چلے جانے ہیں چل پے محل دے دروازے تے پہنچے دروازی نو آکھیا یا رسی مسافراں اساں رات گزارنی ہے انہیں آکھیا اتنے رات کا کوئی جگہ نہیں کیوں کہ پہلے بھی مکے دے لوگ ہیں سارا مال چاہ کے لے گئے کہ اسی نہ نکلنے گے آپ فرمایا تو مالک کی عرض کی نہیں میں تے نوکر ہوں فرمایا من اپنے مالک نو دس مکے دے رہن والے دو بندے نے جڑے ملک شام جا رہے ہیں تیرے آج مہمان نے اگر اجازت ہونے تے سب نکل دے اندر گیا مالک نو دسیا مالک آکیا من پوچھا وہ کیڑے قبیلے دے آپ فرمایا میں قریش قبیلے دا موسیٰ کے وقت پوچھا اُدھا نام کی ہے آپ فرمایا میرا نام ابو بکر ہے اگر اُدھے پیو دا نام پوچھا آپ فرمایا ابو کو حافظ آپ نے فرمایا یار مالک نما یہ دیا تحقیقوں پہ کرتے گل کی ہے اگر جناب پتنی اس میں کوئی نوز ہوئے گا جڑ میں نے آپ فرمایا میرے باپ دا نام ابو کو حافظ وہ کہنے لگا اندیشے 400 سال دی عمر دا مالک ہے آدھے ابو بکر نو اندر لے ہو تشریف لے گئے اندر گئے انہیں بلہا نکال دے تورات کھول کے سامنے بہ گئیو سبحان اللہ تورات کھولی بیٹھے تورات وچ پہلے میرے نبی دا ذکر پڑھ دے وقت میرے نبی دے پہلے یار ابو بکر دا ذکر پڑھ دے کدی آپ دے چہرے ملوے دے کدی آپ دے ہتھوں ملوے دے کدی آپ دے ہونٹاں ملوے دے کدی آپ دی آنکھاں ملوے دے آدھے ابو بکر ساریاں نشانیاں میں تیریاں دیکھ لیاں نے ایک نشانی باقی ہے جڑی ایک تو جان دے تے ایک تیرا رب جان دے یہ تورات وچ لکھی ہوئی ہے آپ نے فرمایا کی اگے ذرا چولا ڈھڈ تو جا انہیں پیٹ تو چولا جا فرمایا کیوں اگے تورات وچ لکھی ہوئے جڑے بندے نبی دا پہلا یار ہونے حضور دے قدماں وچ دفن ہونے مسلمانوں دا پہلا خلیفہ ہونے اودے پیٹ تے دل دا نشان ہونے ذکر اللہ تورات دی ذکر کی سبحان اللہ نبی دی تا شان بھی وڈی ہے ابو بکر دا ذکر پہ پڑھ دیاں اونچی بات اللہ سبحان اللہ دل دا نشان ہے اچھا صدیق اکبر نے فرمایا دیکھ لیے یا کہ دیکھ لیے کہ مبارک ہوئی تو نبی آخر زمان دا پہلا خلیفہ ہے سبحان اللہ میں دا کلمہ پڑھنے اس ہجرت کر کے جانے تے دا سنگی گھومنے اور غار وچ بھی تعینات ہونے مدار وچ بھی تعینات حضرت ابو بکر فرمایا پھر اکے مال بیچ تے پچھوں پھل جا انہیں اعلان نبوت کر چھوڑی صدیق اکبر آ گئے وہ خواب بھی جٹھا آئی کہ آسمان در جناب کی جھولی وچ آئے وہ ابر رسائی کے نبی آخر زمان کا ظہور دیئے آ گئے گھر پہنچے ابو جود ہو گیا آخر لگا ابو بکر آج نبی کل سنی فرمایا میں تشام چوا نبیاں تیرے یار محمد اعلان کیتا ہے میں رب دا آخری نبی ہاں آپ فرمایا اچھا یہ گل ہے آپ چل پے میرے نبی دی بارگاہ وچ گئے آپ کی اور رسول اللہ میں سنے سب اللہ کے رسول مگر اعلان کیتا ہے کیا یہ گل سچی ہے حضور فرمایا سچی ہے اگے سونیا کوئی ضمیر میرے کریم نبی نے کی دسیا نبی صاحب بارے میں کھڑی فرمیندے نے آپ فرمایا تو جو نچا کعب دے اندر تے چن لکھا
سبحان اللہ دوسری روایت کے مطابق میرے نبی فرمایا جڑے شیخ کو لوگ ہے جو تیریاں نشانیاں نٹھیاں تے جڑے شیر میری شان وچ لکھ کے دتے کیا کوئی غلط ہے سبحان اللہ یاد ہے حضور کو کوئی پتہ نہیں میرا نبی دا سب تو پہلے علم دا یقین کرنے والا پہلا امام ابو بکر ہے سبحان اللہ عرض کیتی آقا بالکل شیر بھی اس لکھ کے دتے تے سونیا تیری رسالت دا نام ہی دسیا سبحان اللہ رب دا آخری نبی ہے آپ فرمایا پڑھ کلمہ صدیق اکبر نے کلمہ پڑھیا تے آپ دے گھر والے اما عائشہ فرمانیاں بیٹی کہ میرے باپ کو 40,000 درہم سب کچھ میرے نبی کو قربان کر سبحان اللہ سرکار نال لوگ کہتے جی ہیر تے رانجے دی محبت آئی او جی سونی تے مہیوال دی محبت آئی او جی فلانی تے فلانے دی محبت آئی رب دی عزت دی قسم ہے اگر محبت کی ہے تے ابو بکر نے میرے نبی سبحان اللہ سبحان اللہ اللہ تعالیٰ میرے نبی کو حکم دیتا نا بھائی مکہ چھوڑ دے مدینے جا آپ نے فرمایا رب جلیل نال فرمایا بستر تے علی نو سوانے تے نال صدیق نو لے کے سبحان اللہ نال لیا کہ کتاباں وچ آندا ہے جڑے ویلے صدیق اکبر حضور دے نال ویندے پین نا کدی اگوں پھر ویندے کدی پیچھے پھر ویندے کدی سجے ہوتے کدی کھبے اللہ اونچی آواز نال سبحان اللہ اللہ اکبر مسلمان مورخین لکھدے نے کدی اگے آندے نے کدی پیچھے آندے نے کدی سجے کدی کھبے میرے نبی فرمایا ابو بکر کے وعدہ کرتا ہے اگ کیتی اور رسول اللہ میں چاہتا دشمن دا حملہ ہوئے صدیق دا سینہ سبحان اللہ دنیا تینوں کنڈا بھی نہ پڑے راہ کٹے نے اللہ دا حکم آ گیا حضور نکلے کافراں نے میرے نبی دے گھر نوں گھیرے وچ لے آئے سورۃ یاسین دی تلاوت کر کے میرے نبی گھروں نکلیا صدیق اکبر دے دروازے تے گئے دستک دتی ابن خادم المکرم مسلم سنت فقیہ الازہر حضرت علامہ مفتی محمد ابراہیم سیالوی رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں جس ویلے میرے نبی نے دستک دتی اندر صدیق نے کیا لبیک یا رسول اللہ سونیا میں حاضر ہوں حضور فرمایا بدی رات کا ٹائم ہے وہ صدیق جاگدا پیا ہے قبلی والیا جڑی نیند دا کلمہ پڑھیا اس نیند دا ستیا کونا اس رات کا انتظار کرتا رہا انتظار چرانا وہ کیوں رات آسی تو مینوں آواز دیوانا دنیا میرے نبی دے در تے جاوے تے آمنہ دلال ابو بکر دے گھر ہے سبحان اللہ اونچی آواز نال سبحان اللہ عاشق تے کہنے کہ جے سنا ایک بار بلاوے تے میں سر نو پیر کلاواں او جان منگے تے میں جان بھی دیواں ایک پل بھی دیر نہ لاواں میرے نبی رحمت للعالمین نے نال لیو سفر تے جا رہے راستے دے اندر مسلمان غار کے اندر پہنچ گئے 3 دن غار کے اندر گزارے ہن ابو بکر غار کے اندر میرے نبی مدینے کھڑیا حاجی صاحبان بیٹھے نے انہاں کو پوچھ جدوں بندہ غار سور دے تلے جاوے انہی دیکھے تے پٹکا ڈھیر پوندا ماشاءاللہ سبحان اللہ یہ بندہ تو تے غار میں دیکھے نا پٹکا پیچھے من لگدا ہے سیدھی چڑھائی ابو بکر آقا حضور چڑھنا ہوتے تے تساں میرے موٹر تے چڑھ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صدیق اکبر میرے نبی نو چویو تے لے گئے جدوں غار دے دروازے تے پہنچے عرض کیتی جنہاں ویکھے اللہ انہاں دا ویکھنا قبول فرماوے راہ تینوں مینوں بھی دکھاؤ آمین اندر گئے عرض کیتی حضور میں پہلے غار دی صفائی کرے سا اندر رٹھا تے بڑیاں کھڈاں نے کھڈاں دے اندر کے کیتا سر تے پگڑی بندی ہوئی ہے صدیق اکبر نے ہر کھڈ دے اندر اپنا پٹکا کپ کے تے لیروں میں چڑھی دینا دو کھڈاں رہ گئیاں فرمایا دیر کی گئی ہے میرا نبی اور کھلوتا ہے اتھے کھریاں رکھ لے سا حضور نو اندر سب لے سبحان اللہ مسلمان تینوں مینوں اپنے مکان وچ کچھ
نظر نہیں آندا صدیق بندہ بارہ دی بہاری دیندا ہے پتہ چلیا صدیق دے ہاں دا چاننا دوسرا مصطفیٰ دی نگاہ دا چاننا نبی دی نگاہ دی گل پہ کر دیا نا میرے نبی دی نگاہ جیڑی شے تے پہ جاوے اتر ویندی پتھر ہووے تے پتھر تر ویندا ہے انسان تے ہووے تے انسان تر ویندا ہے مسلمان قاضی علم دین شہید میں نہیں تریا اس تے میرے نبی دی نگاہ پئی سبحان اللہ تاج قادری میں نہیں تریا اس تے میرے نبی دی نگاہ پئی تے جے دے اوتے میرے نبی دی نگاہ پہ جاوے او دنیا وچ اس دا نام بلند ہو ویندا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صدیق اکبر حضور سجیا اندر گئے عرض کی تھی اور رسول اللہ آؤ جو آپ اندر گئے فرمایا ابو بکر میں تھک گیا تو بیٹھ جا میں ذرا آرام کر لے سبحان اللہ سمجھ آندی پئی اونچی آواز نہ لگ سبحان اللہ صدیق تو بات میں تیری جھولی وچ سر رکھ کے سبحان اللہ مسلمان جیری رولی تے قرآن رکھاں اس رولی نو وچ میں ہاں تے جیندی جھولی وچ آمنا دا لال ستیا پیا ہوے اس ابو بکر دا کی مقام اللہ نبیاں دا سردار آمنا دا لال آرام پیا کر دے اور دی اندر 400 سال پہلے دا سفر آدھے اس عیسیٰ علیہ السلام دا بیان سنیے کہ نبی آکر زمان کے جو ہجرت کرے سی مدینے دے سی تے ترائے رابین اور بچن گے سی انتظار دی اندر ہے سونا آوے تے میں سونے تا رج رج دی دار کروں آلہ دی انانگے کار میں پھریا میرے نبی دی خوشبو آئی کدی ایک کھپے دے ویندے کدی دوجے دے ویندے سورے بندنے صدیق اکبر دی ایڈی تے آیا اگدی دی ابو بکر عاشق تو بھی عاشق میں دیا میں مصطفیٰ دا مکھڑا ویکھن آیا ہویا مہربانی کر آپ نے کالا نا تیرا کم دکھ دیونا ہے میرا کم دکھ چاہنا ہے اچھا ان کر دیا میں ڈنگ مرے سامنے گانے کا بیر چہندہ یمین چہندہ ڈنگ مارن لگ گیا نالے بھی ہوتے کہ اس سے آن سفتے عمر گزاری تے چلے کارے ہدانا مالی کارے نبے کھڑنے جب آئیاں موج بہارا آپ نے فرمایا اوہ ہٹ جو اور دی اندر ایک محمد عربی ہومنے ایک نبی دے یار ابو بکر ہومنے اور کوئی نہیں اللہ سبحان اللہ رد چڑی نا ابو بکر دے ہاں تے اکھی جو آنسو آ گئے آنسو دا قطرہ میرے نبی دے چہرے تے گرے ابو بکر میں تیرے آنسو تو بھی قربان جاواں جڑا آمنہ دے لال دے بکھڑے تے دھاندا میرے نبی نے اکھاں کھولیاں فرمایا ما یبکی کا یا ابو بکر ابو بکر تن کیڑی چیز روائے حضور میں نو منہ دی ڈنگ مارے ہیں فرمایا غم نہ کر میں جو تیرا کول ہاں میں تینوں ہنے سکھ دینا میرے کریم نبی رحمت للعالمین نے فرمایا ابو بکر غم نہ کر آج لوگ کہنے نبی کچھ نہیں کر سکتا صدیق اکبر کو سب لڑے ہوئے میرے نبی نے اپنی تھوک مبارک انگلی تے لائی ابو بکر دے پیر تے لائی کسے پوچھیا سنو فرماتے خدا